ادادارو ساری رات شیطان نال بندی رکھے دنیا ادادارو اس مقام دے سوری اللہ نہ شروع کیتے ہیں ادادارو اچانک اس چھوٹے بھرا دے سر تے پیار دا ہاتھ چایا حصول زمین کی زینت بنیا ہے بچاور کر کے آگے کوئی پکڑا ہے کدے میری پیشانی پھٹ گئی ہے ادادارو کاشف الحق دا دن آئے